تو قرآن مقدس وچ اللہ تعالیٰ نے قصے بھی بیان فرمائے، اللہ پاک نے حکایتاں قصے کہانیاں بیان فرمائیاں، لیکن یہ کہ قرآن پاک وچ اللہ تعالیٰ دے کچھ مقاصد ہوندے نے، جیڑا بھی قصہ یا کہانی اللہ پاک سنا دے نے او دا مقصد یہ ہوندہ ہے انسان دی فلاح و بہبود، انسان دے تو رہنمائی حاصل کرے۔ سیدنا یوسف علیہ السلام دے قصے وچ بہت اسباق نے، بڑے بڑے سبق نے، جڑے انشاءاللہ میں قصے دے دوران تہاڈی خدمت وچ عرض کردا رہاں گا۔ شان نزول دے بارے وچ مفسراں لکھیا ہے کہ جڑے یہودی سن نا، یہودی انہاں دی عادت سی کہ نبی پاک کو سوال پوچھتے رہندے سن، سوالات کرتے رہندے سن حضور تے، حضور اے گل کیوں ہے تے اے کس طرح ہے تے اے کیوں ہے، انہاں دی عادت سی یہودیاں دی۔ مفسر کہندے نے کہ او اونٹ پٹانگ لایا نہیں قسم دے سوال بھی پوچھتے سن، ایسی انہاں دی عادت تے انہاں دا مقصد ہی ہوندا سی کہ نبی پاک تھڑکن کسے سوال وچ، توبہ توبہ خاکم بدہن، نبی پاک نو جواب نہ آوے تے اسی آکھے جی اے نبی نے، مسلمانہ جی اے نبی نے جنہاں نو اس گل دا جواب نہیں آیا، اے انہاں دا مقصد ہوندا سی یہودیاں دا۔ چنانچہ قرآن دیاں کئی آیتاں شاہد نے، سنو ایک آیت اللہ کریم قرآن فرماتے ہیں یسألونک عن الروح، یسألونک عن الروح، محبوبہ تینوں پوچھ دینے روح کی چیز ہے۔ یہودیاں پوچھیا سی حضور نے کہ روح دی حقیقت دسو، روح دی ماہیت کی ہے، روح کی ہے۔ اللہ فرماتا ہے یسألونک عن الروح، محبوبہ تیرے کو روح دے بارے پوچھ دینے، قل تے تو فرما دے قل الروح من امر ربی، تو کہہ دے محبوبہ اینا دے دماغ اس قابل نہیں کہ روح نو سمجھن، تو آخ دے محبوبہ اللہ دا امر ہے، قل الروح من امر ربی، تسی کہہ دو اے امر ربی امر ہے۔ تو اے دا مقصد ہے کوئی یہودی سوال کر دے سن قیامت کدوں آنی ہے، اجے یہودی اکثر قیامت کدوں آنی ہے، روح کے وجہ ہے۔ اے یہودیاں دی عادت سی نبی پاک نو سوال کرنے تاکہ حضور نو جواب نہ آئے، توبہ توبہ تے حضور دی توہین کیتی جائے یا حضور دی نبوت تے کوئی اعتراض کیتا جائے۔ اتھو یہ معلوم ہویا نبی پاک دے علم نو ٹیسٹ کرنا اے مومن دی شان نہیں، سبحان اللہ، اینو ایک ٹیسٹ کرنا بھی ایتھے بھول گئے سن تے اے ہورے نہیں سی آوندا تے فلانی گل دا پتہ نہ چلیا، اے فطرت مومن دی فطرت نہیں، اے قرآن دا سے یہودیاں دا کام سی، وہ نبی دے علم تے مواخذہ کرن لی۔ انہاں ایک سوال کیتا حضور اگے یہودیاں نے، انہاں کہا جناب اے دسو کہ حضرت یعقوب علیہ السلام دی اولاد اے تے شام وچ رہندے سن، تے شام سن کنان شام وچ سی، یعقوب علیہ السلام دی اولاد مصر وچ کس طرح آباد ہوئی سی؟ اے سوال ہونا کیتا کہ یعقوب علیہ السلام دی اولاد، تسی جان دیو حضرت ابراہیم جد الانبیاء، سیدنا ابراہیم علیہ السلام آپ سن عراقی، ابراہیم علیہ السلام عراق وچ پیدا ہوئے سن، آپ ہجرت کر کے مصر آئے، مصر تو فلسطین آئے، فلسطین دے بعد آپ شام آئے، حضرت ابراہیم شام جدوں پہنچے تے اوتھے پھر اللہ تعالیٰ نے آپ نو پتر بھی عطا کیتا اسماعیل، اور اللہ دے حکم نال حضرت ابراہیم نے ہجرت کیتی تے حضرت اسماعیل ہاجرہ نو آباد کیتا حجاز وچ، حجاز وچ ہاجرہ نو چھڑیا تو خود آپ شام آ گئے، شام وچ سارا نو اللہ تعالیٰ نے پتر عطا کیتا اسحاق علیہ السلام، بی بی سارا، اسحاق علیہ السلام پیدا ہوئے شام وچ، اور ادھر ہاجرہ نو اللہ نے پتر دیتا اسماعیل علیہ السلام، اور حجاز وچ سن، ہاجرہ دے کار سارا دے کار جڑے اسحاق پیدا ہوئے
سیدنا اسحاق علیہ السلام نو پھر اللہ نے ایک پتر دیتا جہاں نام ہے یعقوب علیہ السلام. سیدنا یعقوب علیہ السلام اے شان وچ سن. حضرت یعقوب علیہ السلام نو پھر اللہ نے 12 پتر دیتے جنہاں وچوں ایک پتر دا نام سی یوسف علیہ السلام تے بنیامین. اے ماؤں سکے سن یوسف اور بنیامین 12 پتر. اے سن شام وچ. یہودیاں پوچھیا کہ یا محمد صلی اللہ علیہ وسلم اے دسو کہ یعقوب علیہ السلام دی اولاد اے مصر کنج آ گئی. ایسی سوال مصر کنج آ گئے. اے تے شام وچ سن. کنعان جڑا شام وچ اے مصر وچ کنج آ گئے. ایسی سوال جدے جواب وچ اللہ پاک نے اپنے محبوب تے سورہ یوسف نازل فرما دیا. اے وے دی تمہید. اللہ پاک نے سورہ یوسف نازل فرمائی. سوال ایسی یہ دسو کہ یعقوب علیہ السلام دے بیٹے ایک کنج آ گئے مصر وچ. انہاں دی اولاد کنج آ کے آباد ہو گئی. اللہ کریم نے فرمایا الف لام را تلک آیات الکتاب اللہ فرمانے نے محبوبہ اے مبین کتاب دیاں آیتاں نے جڑیاں سی پڑھن لگے ہیں. مبین تلکا آیات الکتاب المبین روشن کتاب. اللہ کریم فرمانے نے روشن کتاب. مطلب اے کہ سوال تے پوچھیا نے تے اسی ہن روشنی پا کے دساں گے. پھر پوچھیا تے نے نا کہ اے اولاد اس یعقوب دی اولاد کنج آ گئی ایتھے مصر وچ. تے سوال تے کیتا نہیں نا اینا تے لے پھر محبوبہ ہن جڑیاں آیتاں لگیاں نے اترن اے مبین نے پھر کھول کے دس دین گیاں. الف لام را تلک آیات الکتاب المبین. محبوبہ روشن کتاب دیاں آیتاں سنو پھر. اچھا ایسی تمہید قصہ یوسف دی کہ کس طرح حضرت یعقوب دی اولاد مصر وچ کنج آئی سی. رب کریم نے فرمایا انا انزلناہ قرآنا عربیا. ہن اللہ پاک سوال دا جواب دین لگے نے نا لیکن پہلا قرآن پاک دی اہمیت دس کے کہ گل سٹ نہ پائیو کہ رب دا کلام اتردا پیا ہے. سبحان اللہ. اے کوئی الف لیلہ دی کہانی نہیں تے اے کوئی غیر مصدقہ گل نہیں. اے کوئی سینہ گزٹ نہیں جڑا سن لگے ہو کہ اے جی نسل در نسل قصہ آ رہا ہے جی دادے پڑدادے تو یہ گل اسی جی سن رہے ہیں. محبوبہ انہاں نوں دس دے کوئی سنی سنائی گل نہیں دسی جا رہی. اے او کتاب ہے جڑا جدے تے روشنی پائے ہنیرا رہن دیندا ہی نہیں. سبحان اللہ ماشاءاللہ. روشن کتاب. انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون. سبحان اللہ ماشاءاللہ. روشن کتاب ہے محبوبہ. روشن کتاب. کوئی اولا باقی نہیں رہنا, کوئی شک باقی نہیں رہنا, کوئی شبہ باقی نہیں رہنا. کیوں؟ ایک کتاب مبین ہے تے محبوبہ رہی گل دی زبان, کتاب دی زبان. سونیا زباناں ساریاں سا پیدا کیتیاں نے. زباناں دے خالق اسیاں, نسلاں دے خالق اسیاں, انساناں دے خالق اسیاں, کائنات دے ذرے ذرے دے خالق اسیاں. زباناں سب اساں بنائیاں نے, پر جیڑی بولی ساڑی دفتری زبان ہے, جیڑی زبان جنتاں وچ بولی جاندی ہے, جیڑی زبان قبر وچ بولی جائے گی, جیڑی زبان محشر وچ بولی جائے گی,
بولیاں ساریاں میں ہی بنائیاں نے، پر میری دفتری زبان او میں جڑی کملی والیا تیری زبان ہے۔ سنو مفسر کہتے ہیں، دیکھو گزارش ہے بھئی ساری مخلوق اللہ پیدا کی تھی، زبانہ اللہ نے بنائیاں نے، لہجے اللہ نے بنائے نے، فرمانے قبر میں جڑے سوالات ہونے نے وہ عربی زبان ہی چھوڑ دے، قبر دی جڑی زبان ہے عربی، انٹرنیشنل آندے نے، یہ انگریزی انٹرنیشنل زبان ہے، انٹرنیشنل زبان ہے عربی، محمد مصطفیٰ کی زبان جڑی زمین دے تختے دے اتے بھی بولی جانی، زمین دے وچ بھی بولی جانی۔ اتھے ایک سوال ہونا ہے، من ربک ما دینک، یہ عربی۔ اور پھر مزے دی گل ہے مرد والا پاویں تاجکستان وچ مریا تے پاویں ازبکستان وچ مریا تے پاویں ملائیشیا وچ مریا پاویں امریکہ برطانیہ میں جتھے بھی مریا بولی عربی بولی جائے گی۔ تے حدیث کہندی ہے کہ مرد والا پاویں انگریز ہے، پاویں جرمن ہے، پاویں فرینچ ہے، وہ بولی عربی جائے گی تے انہوں عربی سمجھ بھی آ جائے گی، وہ سمجھے گا۔ جنہیں عربی ساری زندگی سنی بھی نہیں سی، وہ اللہ تعالیٰ دی قدرت نال سمجھے گا بھی تے بولے گا بھی۔ یہ اللہ دی قدرت ہے نہیں، اللہ تعالیٰ دی قدرت ہے، اللہ جنہوں دوے عطا کرے۔ حیرت اس گل دی کہ جب انسان دا علم ایسا ہے کہ قبر وچ ایک ان پڑھ جنہیں عربی سنی بھی نہیں وہ بولے گا عربیاں تے سمجھے گا بھی۔ حیرت ہے کہ جڑے اللہ دی قدرت نو ایتھے تک تسلیم کر دے نبی دے علم تے آ کے کیوں اعتراض کر دیں؟ نبی دے علم تے اعتراض کیوں؟ عربی زبان، قبر دی زبان عربی تے محشر دی زبان بھی عربی، میدان معاشر دی جڑی بولی ہونی ہے میرے مصطفیٰ کی زبان ہونی۔ بلکہ اللہ حضرت نے فرمایا ایک بولی دی دور دی گل ہے، یہ جڑا محشر لگنا ہے نا، حشر عربی زبان کہتے ہیں کٹھا کرنا، جمع کرنا۔ یہ جڑا اللہ نے کٹھ لانا ہے نا، مولانا حسن کہتے ہیں رب تعالیٰ نو لوڑ کوئی نہیں میزانہ تے ترکڑیاں دی کہ اللہ تول کے جب تو جا تو جنت تو جہنم میں جا۔ اللہ پاک محتاج نہیں، اللہ چاہے تے سدھا ڈائریکٹ جنہوں چاہے جنت وچ واڑ دے، جنہوں چاہے جہنم وچ واڑ دے۔ وہ کہندے نے محشر اللہ نے لانا ہی مصطفیٰ دی شان بخان واسطے، پتہ لگے دنیا نے اے وے شفیع المذنبین، اے جی مقام محمود والا رسول، اے وے لواء الحمد والا رسول۔ تو حضور محشر دی زبان عربی، قبر دی زبان عربی، جنت الفردوس دی زبان بھی عربی۔ اللہ کریم فرما دے انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ اسا عربی قرآن اتارے عربی زبان وچ، سانوں وہ بولی چنگی لگدی جڑی محبوب دی بولی، تانوں عقل آئے، تانوں سمجھ آئے، اسائیں زبان محبوب دی زبان جڑی ہے نا جامع ترین اور مٹھی ترین زبان ہے۔ تے لہر محبوبہ تینوں پوچھ دے نے کہ یعقوب علیہ السلام دی اولاد مصر وچ کنج آ گئی سی؟ رب کریم نے فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين۔ محبوبہ اے جڑی اس قصہ لگے سنان بما انزلنا هذا القرآن، اے کوئی سینہ گزٹ نہیں محبوبہ، تیرے تے قرآن دے موتی نازل ہون لگے نے۔ دنیا والے قرآن ہے تے جیڑی روایت ہے اے اللہ دی روایت ہے تے خدا تعالیٰ دی طرف اترنا اے علم تے حکمت دے موتی دے
پوچھیا جنا تے نال نال پھر اللہ فرماندا ہے انہوں غور نال سنیو بھی کسے نے اے جی پہلی حکمت جڑا سبق یہ آنا ہے نا وہ بھی حسد بغض اناد جڑا پہلا داستان دا جڑا آغاز ہے شان نبوت تو شان نبوت مفسرین کہتے ہیں کہ حضرت یعقوب علیہ السلام دے فرزند سیدنا یوسف آپ دی عمر اس وقت 7 سال سی 7 سال عمر سی جب واقعہ پیش آیا جڑا اللہ پاک بیان فرما رہے ہیں 7 سال اور یہ جدوں پیدا ہوئے سن حضرت یوسف ایک تفسیری روایت ہے کہ اس راتی غالباً 27 تاریخ سی اور مہینہ رمضان دا سی یہ بھی حیرت دی گل ہے یہ وہی مہینہ سی تے رات تاریخ سی 27ویں 7ویں رات سی تے چند غائب سی آسمان تو جس لئے دن ڈوبیا تے کنان والیاں ویکھیا کہ جوں جوں رات گہری ہوندی ہے کنان وچ دودھ یا چاندنی پھیلنی شروع ہو گئی حالانکہ وہ آسمان تے چند کوئی نہیں تے چاندنی پھیلی بھئی تعجب نہ پھول نہ ہوئے تے خوشبو آئے چند کوئی نہیں آسمان تے تے چاندنی پھیلی تے رات 7ویں تے مہینہ رمضان دا سارے کشاں کنانی حضرت یعقوب علیہ السلام کو لائے کہنے لگے یا سرکار حیرت اور تعجب ہے آسمان تے چاند کوئی نہیں تے سارا کنان چاندنی دی چادر وچ لپیٹیا گیا ہے اے حضور چاند تو بغیر چاندنی تے یعقوب علیہ السلام نے ہس کے آکھیا چاند ہے وے آج آسمان تے نہیں زمین تے چڑھے ہے آج چاند آسمان تے طلوع نہیں ہویا زمین تے طلوع ہویا آ میرے نال گھر لے گئے تے اپنا کمرہ کھولیا تے ننے یوسف لیٹے نے انہاں دی گلاں وچوں چاننی دیاں کرناں پھیلدیاں پیاں یہ تفسیری واقعہ اور یہ قابل قبول بھی ہے کیونکہ حسن یوسف دا چرچا نسل در نسل ہے اور یہ واقعات ہو جائے اہل اللہ دی پیدائش ہوتے ہوندے نے سیدنا یوسف دی عمر 7 سال سی اور ایک تفسیری روایت 9 سال اور ایک روایت 12 سال لیکن قرین قیاس 7 سال اس واسطے میں کہ واقعات دا آدھے دستا ہے کہ تعلق بچپن دے نال تعلق ہے 7 سال دی عمر ہے تے حضرت یوسف علیہ السلام نے اپنی ابا جان نال ایک گل کی تھی جڑی اللہ نے قرآن اس بیان فرمائی سبحان اللہ کریم نے فرمایا اس قال یوسف لأبیہ یا ابت اس قال یوسف لأبیہ یا ابت انی رأیت 11 کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين ترجمہ سنو اعلیٰ حضرت نے جڑا ترجمہ کیتا ہے اعلیٰ حضرت فرمانے نے ترجمہ یاد کیجئے وہ وقت یاد کیجئے اے ظرف محبوب یاد کیجئے وہ وقت جب یوسف نے اپنے باپ سے کہا اچھا اے انداز قرآن دا یاد کیجئے وہ وقت جب یوسف نے باپ سے کہا اپنے باپ سے کہا تو اہل علم کہتے ہیں جی میں کوئی چیز سامنے کسے دے پیش آئے تے بندہ سنا دے تے آندہ یارو وقت یاد کرنا جو تو تم بھی سہ اٹھے یاد وہی دلایا جاندہ جڑا سامنے پیش آیا ہوئے تے مفسرہ کیا کہ جتنے بھی واقعات نے آدم علیہ السلام دی پیدائش تو لے کے قیامت تک ما کانا و ما یکون اللہ تعالیٰ نے نگاہ مصطفیٰ دے سامنے رکھے ہوئے حضور دی نگاہ دے سامنے اللہ فرماتا ہے یاد کیجئے
اس قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر. ابا جی مینوں ایک عجیب خواب آیا ہے. بیٹے نے عرض کی تھی ابا جان مینوں خواب نظر آیا ہے, میں خواب وچ ویکھیا ہے. 7 سال دی عمر تے پیغمبر دا خواب ویکھیا ہے. ابا جی میں ابا جی 11 تارے ویکھے نے. خواب یوسف علیہ السلام دا سنو 11 تارے دیکھے نے. تے ابا جی میں چند ویکھیا ہے, تے ابا جی میں سورج ویکھیا ہے. سورج چند تے 11 تارے ابا جی میں ویکھے نے. اس قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا 11 تارے والشمس والقمر تے سورج تے چند اے میں ویکھے نے. اچھا اگلا جملہ جڑا ہے ویکھے نے کس حالت وچ؟ آپ فرمانے ابا جان میں ویکھیا بیک وقت آسمان تے چند بھی ہے تے سورج بھی ہے تے 11 تارے نے. رأیتہم لی ساجدین. ابا جی دیکھیا ہے میں چند دیکھیا سورج ویکھیا 11 تارے ویکھے نے خواب وچ. تے ابا جی تکیا ہے میں کہ پہلا تارے میری پیراں وچ آ کے چکے نے, پھر چند آیا میرے پیراں چ چکیا ہے, تے پھر سورج میرے پیراں چ آ کے چکیا ہے. ابا جی چند تے سورج تے 11 تاریاں نو میں ویکھیا مینوں سجدہ کردے پے. رأیتہم لی ساجدین مینوں سجدہ کردے پے. اے خواب جے یوسف علیہ السلام دا خواب عمر 7 سال. اچھا گزارش ہے خواب ہے نا سورج تو مراد جڑا مفسرہ لئی سورج تو مراد پیو تے چند تو مراد ماں پیو تے 11 تارے اے تو مراد 11 پرا. خواب یہ ہو جائے ہے کہ عام بندہ بھی سنے تے انہوں اوکھیاں نہیں او دی تعبیر کرنا اوکھا نہیں. کچھ خواب ہوتے ہیں بڑے مغلق تے کہہ رہے جدی تعبیر اہل علم جان دے نے ہریرہ غیرہ نہیں جاندا. خواب ایڈا واضح خواب ہے کہ یہ پتہ چلتا ہے سورج باپ چند ماں تے 11 تارے اے 11 پرا میں ویکھیا مینوں سجدہ پہ کرتے نے. اہل علم نے آخیا دیکھو سورج قرآن وچ اللہ تعالیٰ نے خواب جڑا دسیا رب نے پیغمبر نو جڑا خواب اللہ پاک نے دسیا ہے او دے باپ نو رکھیا بمنزلہ سورج, ماں نو رکھیا بمنزلہ چند, بھراواں نو رکھیا بمنزلہ تارے. سورج جڑا سورج یہ توانائی دا مجموعہ. سورج وچ حرارت ہے, سورج وچ توانائی ہے, سورج وچ قوت ہے, سورج وچ نور اور روشنی. بلکہ ماہرین فلکیات کہندے نے کہ جتنا بھی نظام شمسی ہے انہوں نظام شمسی کہندے ہی اس واسطے نے کہ شمس سورج نو کہندے نے. اے سارا نظام سورج دے نام نال تعبیر ہے. تے علم والے آکھیا گھر ہوندا ہے, گھر بار ہوندا ہے, دھی پتر برادری, لیکن گھر جڑا جانیا جاندا ہے پیو دے نام نال جانیا جاندا ہے. اے چودھری صاحب دا کار ہے, اے حاجی صاحب دا کار ہے. حالت دھیاں بھی نے وچ پتر بھی نے, چونکہ نظام شمسی وچ تارے بھی نے, سیارے بھی نے, آسمان بھی نے, لیکن پہچانیا جاندا سورج دے نام نال. انج گھر وچ دھی بھی ہے, پتر بھی ہے, نوح بھی ہے, جوائی بھی ہے تے سارے نے, پر پہچانیا جاندا مرد دے نام تے. اللہ نے خامد نو رکھیا بمنزلہ سورج تے اب بیوی نو آکھیا ماں نو آکھیا اے چند نے. اچھا مزے دی گل ہے بھی یہ جی حقیقت بھی ہے وے سورج ہے جڑا سورج کدی کدی یہ دی دھوپ بڑی چنگی لگدی تے کدی کدی یہ دی دھوپ بڑی وڈن پیندی.
ਸਰਦੀਆਂ ਵਿੱਚ ਚੰਗੀ ਧੁੱਪ ਤੇ ਗਰਮੀਆਂ ਵਿੱਚ ਮੰਦੀ। ਪਿਓ ਵੀ ਇਹ ਮੁਖਤਲਿਫ ਮਿਜ਼ਾਜ ਰੱਖਦਾ ਹੈ। ਪਿਓ ਵੀ ਕਦੇ ਕਦੇ ਬੜਾ ਮਿੱਠਾ ਲੱਗਦਾ ਹੈ ਤੇ ਬੜਾ ਪਿਆਰ ਵਾਲਾ ਲੱਗਦਾ, ਤੇ ਕਦੀ ਕਦੀ ਪਿਓ ਕੌੜੇ ਵੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਕਦੀ ਕਦੀ ਕੌੜੇ ਵੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ। ਸੂਰਜ ਕਦੀ ਫਸਲਾਂ ਪਕਾਉਂਦਾ ਹੈ, ਸੂਰਜ ਧੁੱਪ ਚੰਗੀ ਹੈ ਰੌਸ਼ਨ ਕਰਦੀ, ਲੇਕਿਨ ਕਦੀ ਕਦੀ ਇਨਸਾਨ ਨੂੰ ਚੁੱਭਦੀ ਵੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਸੱਜਣਾ ਜਿਹੜਾ ਚੰਨ ਹੈ ਨਾ, ਇਹਦੀ ਚਾਨਣੀ ਕਦੀ ਚੁਭੀ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ। ਚਾਨਣੀ ਠੰਡੀ ਹੁੰਦੀ, ਮਾਂ ਚੰਨ ਹੈ, ਮਾਂ ਦੀ ਸ਼ਫਕਤ ਚਾਨਣੀ ਹੈ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਚੁਭਨ ਨਹੀਂ, ਕੋਈ ਦੁੱਖ ਨਹੀਂ, ਕੋਈ ਸਦਮਾ ਨਹੀਂ। ਮਾਂ ਜਦ ਹੱਥ ਚੁੱਕੇਗੀ ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਚੁੱਕੇਗੀ। ਇਸ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ ابا جی 11 تارے، اچھا تارے پنجابی چ کہندے نے بھرا باواں ہوندیاں نے، بھرا باواں، بھرا باواں نے مددگار ہے بھرا، تے بھرا شریکا بھی ہوندے نے۔ اللہ نے انہوں تاریاں نال تعبیر کیتا بھراواں نوں کہ جدوں سفر کرنا ہوئے، جدوں راہ بھول جان تے رات دے تاریکی وچ جدوں صحرا وچ انسان ہوئے تے رہنمائی کردے نے تارے، تارے رستہ دستے نے، تارے رہنمائی کردے نے۔ تے کدی کدی تاریاں دی وجہ نال بندہ بھول بھی جاندا ہے، تے اللہ نے فرمایا بھرا ہے تے چنگے نے، اے رہنمائی بھی کردے نے، اے محبت بھی کردے نے، اے باواں بھی ہوندیاں نے، پر کدی کدی پٹھے بھی پی جاندے نے۔ جنوں شریکا تسی آکھدے ہو، شریکا بہن بھرا ہی ہوندے نے نا۔ اللہ نے انہاں نوں تعبیر کیتا تاریاں نال۔ باپ نوں فرمایا سورج، تے یوسف علیہ السلام کہندے نے ابا جی ویکھیا اے سارے مینوں سجدہ کر رہے نے۔ مفسرین نے جڑا تے گفتگو کیتی نا سجدے تے، فرماتے نے ایک معنی تے ہو سکتا ہے کہ آپ دا کہن دا مقصد ہے کہ یہ میری خدمت کر رہے ہیں، آدھنوں میں فلانا فلانے نوں تے سجدے کردا ہے، حالانکہ وہ سجدے نہیں کر رہے ہوندا، تسی کہندے ہو کہ خدمت کر رہے ہیں، کہ وش گیا ہے چلو چھڈو جی وہ تمہیں سجدے کر رہے ہیں۔ ایک تے یہ معنی عزت کرنا، توقیر کرنا، تے جے ساری معنی بھی لیا جائے تے مفسر کہندے نے کہ حضور دی شریعت تو پہلے ماں باپ نوں تے عزت والیاں نوں تعظیم دا سجدہ کرنا جائز سی۔ تعظیمی سجدہ، عبادت دا نہیں، تعظیمی سجدہ حضور تو پہلا شریعتاں وچ جائز سی۔ ایک خواب ویکھیا، ہن فرق ہے نا دوستو، خواباں پیغمبراں دے خواب بڑے سونے ہوندے نے۔ اے دیکھو نا کتنا خوبصورت خواب ہے یوسف علیہ السلام دا پیارا خواب، حضرت ابراہیم علیہ السلام دا خواب کہ پترا میں تینوں اللہ دے رستے وچ ذبح کرنا پیا، وہ عبادت والا خواب۔ اہل اللہ دے خواب اچھے ہوندے نے، کیوں کہ اہل اللہ جدوں سوندے نے نا وہ واہی تباہی خیالات لے کے نہیں سوندا۔ اللہ دا نبی سون تو پہلا توبہ توبہ خاکم بدہن، انہاں دے دل و دماغ وچ کوئی وسوسہ کوئی بد خیال نہیں ہوندا۔ اللہ دا نبی جد اکھ میچدا رب تعالیٰ دیاں حمداں کردا سوندا ہے، وہ حمداں کردا سوندا ہے، وہ حمداں وچ ہی ہوندا ہے، تے راتی خواباں وچ بھی اللہ پاک پاکیزہ خیالات پاکیزہ مناظر نبی دیکھتے ہیں۔ انہاں آکھیا خواب دیکھیا میں ابا جی خواب دیکھیا مینوں تارے سجدہ کر رہے نے، سورج سجدہ کر رہے ہیں، خواب۔ اچھا نبی نے ویکھیا خواب ویکھیا سورج مینوں سجدہ کر رہے ہیں تے چند مینوں سجدہ کر رہے ہیں، تارے سجدہ کر رہے نے، خواب ویکھیا نا تے بڑا عظیم خواب ہے۔ شان مصطفیٰ اتھوں نظر آندی ہے کہ یوسف خواب وچ ویندے نے کہ اس چند سورج ستارے خدمت کر رہے نے تے آنکھیں لگ رہے نے تے سجدے کر رہے نے، انہاں خواب ویکھیا میرے مصطفیٰ نے جاگ دیاں خدمتاں کرا لیں۔ وہ تے خواب پہ ویکھدے نے کہ خواب وچ سورج میری آنکھیں لگ رہی ہے، میری فرما برداری کر رہی ہے، میری اطاعت کر رہی ہے، مینوں سجدہ کر رہی ہے۔
وہ تے خواب دیندے نے تے میرا مصطفیٰ جاگدیاں اشارہ کرے تے سورج رقص کردا مصطفیٰ دی انگلی دے اشارے تے واپس آ گیا جاگدیاں اشارہ کردے نے چند نو 2 ٹکڑے فرما رہے جاگدیاں اشارہ کردے نے بدلاں تے حکمرانی دھپ نکلی ہے چاہتے نے بدل ہوئے حکم دے نے بدل آ جاندہ ہے تے جی بدل واسطہ ہوئے تے اشارہ کرن دھپ نکل آندی ہے پہلے نبی خواباں وچ ویندے سن میرے مصطفیٰ نے کر کے بخا چھڑیا جس کے قدموں پہ سجدہ کریں جانور جس کے قدموں پہ سجدہ کریں جانور منہ سے بولیں شجر دیں گواہی حجر ہیں وہ محبوب رب مالک بحر و بر صاحب رجعت شمس و شک القمر نائب دست قدرت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت میرے مصطفیٰ اشارہ کرن سورج رقص کر داندا ہے ابا جی میں ویکھیا ہے مینوں سجدہ کر رہے نے چند سورج ستارے مینوں سجدہ کر رہے نے اچھا خواب ہے نا خواب ویکھیا ہے تے عمر 7 سال یوسف علیہ السلام دی عمر 7 سال یوسف علیہ السلام دے باپ نے ابا حضور نے جدو سنی نا تے مفسر کہنے نے خواب سن دی انہوں نے سینے نہ لا لے یوسف علیہ السلام نے اپنے سینے نہ لا لے سینے نہ لا کے یوسف علیہ السلام دا متھا چوم کے باپ نے چاہی دسی نا کوئی تعبیر جڑی دسی سنو اللہ دے لفظاں میں اللہ پاک کس طرح فرماندے نے یعقوب علیہ السلام نے اپنی آغوش رحمت وچ لے کے تے متھا چومیا یوسف دا تے چم کے نا پہلی گل کی تھی پتر خواب بیٹا خواب آیا ہی نا پہلی گل تے پتر یاد رکھی قال یا بنی قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک آپ نے فرمایا پترا جڑا خواب ویکھیا ہی مینوں سنائی ہے نا خواب پترا چپ دا روزہ رکھ لے چپ بیٹا بس کسی نال گل نہیں کرنی یہ خواب اپنیاں بھراواں نوں نہ سنائی اچھا گزارش ہے ایک نفسیاتی چیز ہے حسد ہے جڑا حسد میں دیکھیا بھرا کو حسد کرتے ہو جاندہ ہے ایک خوشحال ایک غریب ہے حسد کرتے ہیں بہت گھٹ نصیباں والے خاندان نے جتھے حسد نہیں ہوتا ورنہ شریکے چلتے ہیں بھرا آپس میں حسد کرتے ہیں پر سجنا یہ کدی نہیں ہویا کہ ماں نے اپنے پتر اتے حسد کیتا ہوئے یا پیو حسد کرے پیو نہیں کرتا حسد نہیں کرتا وہ جو غصے ہوئے ناراض ہوئے وقت کر لے پتر دے عروج اتے پتر دی نیکی اتے پتر دی شرافت اتے پتر دی دولت اتے باپ حسد نہیں کرتے تے ماں بھی حسد نہیں کرتی حسد ماپے نہیں کرتے حسد بھینا بھرا کر جاندے نے کدی کدی ہندے حسد کر جاندے نے اللہ پاک دے سونے نبی نے اے نہیں آکھیا پترا ماں نو نہ سنائی خواب خالہ نو نہ سنائی اے نہیں آکھیا پھپھیاں نو نہ سنائی اے نہیں آکھیا کیونکہ اے جڑے رشتے نے اے عظمت تے حسن و جمال تے حسد نہیں کرتے بھراواں والوں فرمایا پترا اے خواب آپ بھراواں نو نہ سنائی قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک پتر جی اے خواب تے بڑا سونا ہے پر پتر چپ ساگ لے اے اپنے بھراواں اگے نہ بیان کری چھوٹے سن یوسف 7 سال عمر ہے تے وجہ بھی دس چھڑی آپ نے فرمایا یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک
فَيَكِيدُوا لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُبِينٌ۔ بیٹا بیٹا بھراواں نال گل نہ کری، بھرا تیرے خلاف کوئی چال چلن گے۔ قید عربی زبان کہتے ہیں مکر، فریب، ٹرک، چال، شاطرانہ چال۔ بھراواں اگے گل نہ کری، بھرا کوئی کھیڈ کھیڈن گے، کوئی چال چلن گے۔ اگو پیغمبر دا پھر انداز گفتگو دیکھو، حالانکہ گل اچھی نہیں، بھراواں دا نبی دی اولاد ہے تے چال چلن گے، گل تے اچھی نہیں، لیکن پیغمبر دا انداز دیکھو کتنا حسین ہے۔ فرمایا بھرا تیرے فَيَكِيدُوا لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُبِينٌ۔ بیٹا یہ چال چلنی ہے بھراواں نے، گل شیطان جڑا نا انسان دا کھلا دشمن ہے۔ مقصد اسی کہ شیطان نے بہکانے تے تیرے بھراواں چال چلنی ہے۔ ایک گل تعبیر تو پہلا تو ایک نصیحت، اچھا یہ نصیحت، دوجی گل سنو، خواب سن کے پیغمبر دی تعبیر تے پیغمبر دا علم، پیغمبر دی بصیرت۔ کئی لوگ سمجھ خواکم بدہن سمجھتے ہیں کہ عام انسان دی طرح ایک پیغمبر ہوتے ہیں، بس صرف اللہ دی رہنمائی ملتی ہے، جبریل دی طرف ہدایات آؤندیاں نے تے بس وہ جو اللہ دا پیغام پڑھ پڑھ سنا دے، انہوں اپنے آپ انہوں کو کوئی بصیرت نہیں ہوتی۔ یہ نظریہ باطل ہے۔ قرآن متعدد مقامات ایسے نے جڑے دستے نے کہ نبی جبریل دا محتاج نہیں، نبی دے اندر ہی اللہ تعالیٰ نے کہ وحی و الہام دا سلسلہ رکھیا ہوتا ہے، اندروں نبی بیدار ہوتا ہے۔ خواب سنو، پہلی گل تے آکھی پترا ویکھ لو نبی دی بصیرت، پترو ایک پترا ہے خواب بھراواں نوں نہ سنائی۔ دوسری تعبیر آپ نے فرمایا وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ۔ میرے حسین پترا سونیاں دیاں خواباں بھی سونیاں، نبیاں دی گفتگو بھی سونی۔ فرمایا پترا ہوں تے 7 سال میں ننی منی تیری عمر ہے تے بچپن وچ تیرے انداز بڑے حسین نے، تیری گفتگو، تیرا ٹرنا پھرنا، اٹھنا بہنا، بولنا چالنا، تیری ایک ایک ادا منفرد ہے۔ پترا خواب پہ دس دیئے ایک وقت آنا تینوں تے رب نے چن لینا ہے۔ یجتبیک، الاجتباء، الاجتباء عربی زبان وچ کہندے نے اچھی چیز دا انتخاب۔ الاجتباء اچھی چیز نو چن لے، بھائی بہتا جی ڈھیر لگا ہوئے کہ تسی آندھو جی ایک چیز لینی، ایک کیوں جناب بہتے ڈھیر وچوں پھر جڑی ایک چیز تسا کڈنی ہے وہ داغی ہو سکتی۔ تانوں جی انتخاب ہوئے کہ اے سامنے ایک پھلاں دا ٹوکرا پیا ہے، ایک چیز ایک دانہ کٹ لو، کہ کیا تسی ایویں ہاتھ پا کے جڑا آئے گا چک لو گے؟ چن کے کڈو گے نا۔ تسی آکھو بھی داغی نہیں لینا، پھسیا نہ ہوئے، داغی نہ ہوئے، عیب والا نہ ہوئے۔ تے قرآن کہندا ہے اللہ پاک جدوں اپنی مخلوق نو رب نے پیدا کیتا ہے نا، امتاں جدوں اللہ پیدا کردا ہے انہاں پنڈاں وچ، انہاں بستیاں وچ اللہ تعالیٰ پھر ایک دانہ جڑا چندا ہے انہوں کہندے نے نبی۔ وہ جڑا ایک چنیا جاندا ہوندا نبی، وہ مخلوقاں دے ڈھیر وچوں اللہ پاک جنوں چن لوے انہوں کہندے نے اجتباء، الاجتباء یجتبیک ربک۔ پترا گل ویس پورے پنڈ وچوں اللہ پاک نے ایک وقت آنا تینوں تے چن لینا ہے۔ میرا تہاڈا چنیا غلط ہو سکتا ہے، بھائی خربوزے بڑے سونگ سونگ کے لیندے ہو تے گھر جا کے جدوں چیر دیو تے پھیکا نکلدا ہے، دعاواں وجہ ٹھوک بجا کے دعاواں لیندے ہو کچا نکل آندا ہے۔ میرا تیرا چنیا غلط ہو سکتا ہے، جنہوں رب چن لے وہ غلط۔ او
ਉਹਦੇ ਵਿੱਚ ਐਬ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਦਾਗ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਧੱਬਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ, ਇਜਤਿਬਾ ਚੁਣਨਾ, ਢੇਰ ਵਿੱਚੋਂ ਚੁਣਨਾ, ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਜਤਿਬਾ। ਸਾਡੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ 99 ਨਾਵਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨਾਮ ਹੈ ਮੁਜਤਬਾ। ਮੁਜਤਬਾ ਦਾ ਮਾਨਾ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੀ ਢੇਰੀ ਵਿੱਚੋਂ ਤੇ ਨਬੀਆਂ ਦੇ ਢੇਰ ਵਿੱਚੋਂ ਜਿਹਨੂੰ ਰੱਬ ਚੁਣ ਲੈ ਉਹ ਮੁਜਤਬਾ ਹੈ। अरब दा मुजतबा नबियां दे ढेर विचों जिन्हों रब ने चुन लिया। मुझे सारवाना सारवाना मेहरबाना राहिया, सारवाना मैं सदके जावां डाची सवार तो, सारवाना मेहरबाना राहिया, सारबाना मेहरबाना राहिया, शाला जी में खैर थी भी माहिया, सारबाना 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 मेहरबाना राहिया, शाला जी में खैर थी भी माहिया। दीद लई असा दीद लई अखियां दा बुआ खोलिया, दीद लई या रसूल अल्लाह, दीद लई अखियां दा बुआ खोलिया। आ भी जा हुणे तैबा वाले ढोलिया। मुजतबा मुजतबा नबियां दे ढेर विचों जिन्हों रब चुन ले। एक कुरानी लफ्ज़ है कज़ालिका यज्तबीक। प्यो ने आख्या पुत्रा मेरे मासूम बेटे सोने, तेरा मुखड़ा भी सोना है, तेरा ख्वाब भी सोना है, तेनू ते रब ने चुन लेना। वकज़ालिका यज्तबीका रब्बुक, तेरा रब तेनू चुन लेगा। क्यों जब जिन्हों अल्लाह चुन ले, खुदा जिन्हों चुने तो फिर वो झोली खाली रहन देंदा। जिन्हों अल्लाह चुन ले फिर वो अतावां दा हद बनना कोई नहीं। एक तो तेनों अल्लाह चुनेगा, दूजी गल वयुअल्लिमुका मिन तावीलिल अहादीस। पुत्रा तेरा रब, पहली गल है पुत्रा अपना ख्वाब भरावां नूं ना दसी, तेनू एवें ही अल्लाह ने चुन लेना। वयुअल्लिमुका मिन तावीलिल अहादीस, ते पुत्रा गल्लां दी ताबीर, मफहूम, लफ्जां दा मफहूम ते ख्वाबां दी ताबीर ते मुश्किलात दा हल। तावीलिल अहादीस दे जेहड़े तशरीहां मुफस्सरां लिखियां ने, एक मुश्किल पै जाए ते जेड़ा हल करे, औखी गल नूं जेड़ा सौखा करे, मुश्किल मफहूम नूं जेड़ा आसान कर दे, डूंगी रमज दी गल नूं जेड़ा आसान करके बयान कर दे, उन्होंने कहते हैं तावील अहादीस। पुत्रा तेनू रब चुन लेगा ते तेनू ख्वाबां दा इल्म अता फरमा देगा। युअल्लिमुका, अल्लाह तेनू तालीम देगा। युअल्लिमुका मिन तावीलिल अहादीस, तेनू तावील अहादीस दी तालीम देगा। मुफस्सिरीन कहते हैं कि यूसुफ अलैहिस्सलाम नू अल्लाह ने पढ़ाया। युअल्लिमुका, अल्लाह तुम्हें तालीम देगा, अल्लाह तुम्हें पढ़ाएगा, अल्लाह तुम्हें तालीम देगा तावील अहादीस की, ख्वाबों की ताबीरें और मुश्किलात को आसान करना और मुश्किल मफहूम को समझाना और अदक और दकीक बातों को आसान कर देना।
یہ اللہ آپ کو سکھائے گا۔ راضی نے آخیا کہ یوسف نو اللہ پاک نے تعویل احادیث دا علم دیتا، تے جدو آمنہ دے لال دی واری آئی تے اللہ نے یہ نہیں آخیا محبوبہ تینوں میں اے پڑھاواں گا تے اے پڑھاواں گا تے اے پڑھاواں گا۔ اللہ نے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، تینوں جو کچھ نہیں سی آندا سب کچھ پڑھا چھڑیا ہے۔ یہ بھی قرآن کی آیت ہے۔ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، جو کچھ تانوں علم نہیں سی اللہ نے تانوں علم دے چھڑیا، اللہ نے تانوں تعلیم دے دیتی۔ بیٹا اللہ تعالی تینوں تعویل احادیث سکھائے گا۔ اگلی گل سنو، پہلے بھی تینوں اللہ چنے گا۔ معلوم ہے جنوں اللہ چن لے وہ جاہل نہیں رہ سکتا، جنوں اللہ چنے وہ نادان نہیں ہوتا، جنوں اللہ چنے وہ بے شعور نہیں ہوتا۔ اللہ جنوں چن لے انہوں علم، شعور، آگاہی، وجدان اللہ عطا فرماندا ہے۔ تینوں اللہ دے گا، تینوں تعویل احادیث دا علم دے گا۔ اگلی گل اللہ کریم فرماندے نے، پیو نے آکھیا وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ، پترا تیرے اُتے اپنیاں نعمتاں دے اللہ دروازے کھول چھڑے گا، تیرے تے اپنیاں نعمتاں دی مکمل کر دے گا۔ یُتِمُّ نِعْمَتَهُ، اپنی نعمت تیرے تے تمام کر دے گا، اپنی نعمت تیرے تے مکمل کر دے گا، اپنی نعمت تیرے تے مکمل کر دے گا بیٹا۔ ایڈی تفسیر وچ مفسرین نے فرمایا کہ نعمت دی تکمیل ہوے نبوت، تکمیل نعمت نبوت۔ گویا باپ نے آخیا پترا خواب بڑا سونا ہی، خواب بڑا پیارا ہی، بھراواں نوں نہ دسی تے اللہ تینوں چن لے گا، اللہ تینوں تعویل احادیث دا علم عطا کرے گا تے اللہ تیرے تے نعمت مکمل کرے گا، یعنی تینوں نبوت عطا فرمائے گا۔ بیٹا تو نبی ہوئے گا، ایک گل چھپا کے رکھی تے گل سینے وچ رکھی تے پراواں کے نہ کریں۔